الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں صدقے نورانی دندنے میں صدقے نورانی دندنے جویں موتی ڈبی وچ بندنے کھڑ کھڑنا کہہ کے لامندے کھڑ کھڑنا کہہ کے لامندے پس ذرا کوئی مسکرامندے پر جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لاگیا واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ ہواواں فضاواں اندر درود دی چھل پہ جائے فرشتے لکھ کر کے لے جان کل قیامت دا دن ہوئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے حوض تے کھڑے ہون سانو دیکھ کر کے مسکرا پین جناب محمد آواز ٹھیک ہے جدو میں بولنا خاموش ہو جانا نا جڑی ڈبلنگ باندھی نا آخر تے جا کے خاموش ہون تو بعد یہ ڈبلنگ ختم کر دیو بس جدو میں خاموش ہونا نا ڈبلنگ بعد تو باندھی تھوڑا جا غور کرو آواز تے ہاں اج دا تبلیغی و اصلاحی پروگرام بڑے پیارے بھائی محترم جناب بھائی محمد امیر حمزہ صاحب انتہائی قابل احترام قابل قدر محترم خبیب صاحب اور اس مسجد امام و خطیب حضرت مولانا قاری محمد اسماعیل ساجد صاحب حفظہ اللہ تعالی، اس مسجد دی انتظامیہ،
دیگر رفقا احباب ساتھی نمازی اہل علاقہ اہل محلہ، اللہ تمام احباب دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما لے۔ بڑے پیارے بھائی خطیب اسلام مولانا سلیم عثمانی صاحب حفظہ اللہ تعالی، پروفیسر شیخ زاہد صاحب، پیارے بھائی محترم میاں عرفان صاحب، بھائی میاں حبیب صاحب، پیارے بھائی حاجی اصغر صاحب، پیارے بھائی مار رمضان صاحب، بھائی میاں سفیان صاحب، دیگر جو تسی احباب تشریف لے کے آئے ہو، بھائی رحمت اللہ شاکر صاحب کھڑیاں خاص تو تشریف لے کے آئے، اللہ سب دا آنا قبول فرما لے، آمین کہو ذرا۔ پیارے بھائی محترم قاری عرفان صاحب کھڑیاں خاص تو تشریف لے کے آئے، اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے۔ توجہ فرمانا، میں تواڈے سامنے چند باتاں رکھنا چاہنا، اہل بیت دے شہزادیاں دا تذکرہ کرنا چاہنا۔ میں جس مقام میں علی شان نو اس وقت احباب دی چولیاں دی زینت کیتے، خالق کائنات نے اس مقام اندر فرمایا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سادے انداز مفہوم دساں ترجمہ ایندا، اللہ نے جدو کل کائنات بنائی نا، کل کائنات، اللہ نے ہر فرد و بشر نو مخاطب ہو کر کے فرمایا ہے کہ تسی گناہ دے نزدیک جانا، بولو یار تونوں کوئی پھڑ کے کھڑدا نہیں انشاءاللہ، پیار نال بولو، گناہ دے نزدیک جانا نہیں۔ اللہ نے گناہ نو مخاطب ہو کے فرمایا کہ تم میرے اہل بیت دے نزدیک نہیں جانا، میرے پاک محمد دے اہل بیت دے نزدیک نہیں جانا۔ اتنی عظمت، اتنی شان، اور غلط فہمیاں تھوڑیاں جیاں دور کر دئیے۔ توجہ فرمانا، باتاں بڑیاں قیمتی نے، بڑا فائدہ دین گیاں، توجہ رکھے آجے۔ اہل بیت اندر نا سب تو پہلا آپ دیاں بیویاں شامل نے، آپ دیاں 4 بیٹیاں شامل نے، آپ دے 3 بیٹے شامل نے، حسنین کریمین شامل نے، حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہ۔ اہل بیت اندر شیر خدا حیدر قرار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ شامل نے۔ اہل بیت دے اندر امام تقی امام نقی شامل نے۔ اہل بیت دے اندر آپ دیاں پپھیاں شامل نے۔ اہل بیت اندر آپ دے چچا شامل نے جڑے ایمان لے کے آئے، مسلمان ہوئے۔ اور اہل بیت دی عظمت اور شان دے کیا کہنے، توجہ فرمانا، پہلا کرو انہاں لوگاں دا جیڑے اہل بیت اندر آپ دیاں بیویاں نو مومنہ دیاں ماواں نو شامل کر دے نہیں، نال بولو کہ گل سمجھ آئے گی۔ پہلا کرو انہاں لوگاں دا جڑے اہل بیت اندر آپ دیاں بیویاں نو تے مومنہ دیاں ماواں نو شامل کر دے نہیں، او لوگ اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی مخالفت اور بغاوت کر دینے، نعوذ باللہ معاذ اللہ۔ دوسرا کرو انہاں بدبختاں دا جیڑے اہل بیت اندر آپ دیاں بیٹیاں نو آپ دیاں بیٹیاں نو تسلیم نہیں کرتے،
حالانکہ وہ لوگ اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی مخالفت اور بغاوت کرتے ہیں۔ تیسرا گروہ انہاں لوگاں دا جیڑے اہل بیت اندر حسنین کریمین نو مندے نے، حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، اور میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، صرف انہاں نو ہی اہل بیت ماندے نے۔ چوتھا اور آخری گروہ انہاں بدبختاں دا، حالانکہ لوگ اللہ اور اللہ دے رسول دی مخالفت اور بغاوت کردے ہیں۔ چوتھا اور آخری گروہ انہاں لوگاں دا جیڑے اہل بیت دے اندر حضرت حسن حسین سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ مانل انہاں کو پیار کردے نے، انہی کو محبت کردے نے، انہاں دی شان عظمت نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ رب تو بھی زیادہ کر دیندے نے۔ انہاں نو حاجت روا، مشکل کشا، بگڑیاں بنان والا، ڈبیاں بولو بولو ڈبیاں تارن والا مانتے نے، حالانکہ لوگ اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی مخالفت اور بغاوت کرتے ہیں۔ آؤ توجہ فرمانا، میں احباب دے سامنے مختصر وقت دے اندر اہل بیت دے شہزادیاں دی عظمت اور شان بیان فرماواں۔ خالق کائنات نے آسمان دیاں بلندیاں تو قرآن نو نازل فرمایا ہے، اور قرآن دا انداز بڑا پیارا ہے، بڑا میٹھا انداز ہے۔ آواز آندی ہے، مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری تسیر اور مٹھاس اور لذت تو قربان جاواں۔ قصور دی سرزمین تے بسن والے ہو، پیارے رب دے ہو، پیارے ہو، پیارے رب دے ہو، شہزادے ہو تے پیارے رب دے ہو، سونے ہو۔ میرے پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لاڈلے ہو تے شہزادے ہو، امتی ہو۔ اگر قرآن مجید نے اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندہ، پہاڑ روئیں دی طرح ریدہ ریدہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب، میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن نو نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا سونیا میں خالق کائنات زمین و آسمان بنان والا رب رحمان کن فیکون دا مالک، میں اللہ تیرے اہل بیت والے آنو، تیرے کر والے آنو گناہاں تو پاک کرنا چاہنا وا۔ اہل بیت دے اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں شامل نے، آپ دیاں 4 بیٹیاں شامل نے،
آپ دے 3 بیٹے شامل نے، حضرت حسن، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شامل نے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ شامل نے، آپ دیاں پھپھیاں اہل بیت اندر شامل نے، آپ دے چچا اہل بیت اندر شامل نے۔ اور واہ اہل بیت والیو، میں توڑی عظمت اور شان تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں۔ ادھر درا میرے منے تکنا، اہل بیت دے شہزادے میرے نبی دے نواسے جنتی نواب حضرت حسن اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کون نے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو ارشاد فرمایا، آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، اے رب دی زمین تے نا روح زمین تے اگر کسے نے میرے پھول دیکھنے نے حضرت حسن تے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مانو دیکھ لو، حسن بھی میرا بیٹا ہے، حسین بھی میرا بیٹا ہے، اے رب دی زمین تے میرے 2 پھول نے، واہ سونیا تنوں کنا پیارے انہاں شہزادیاں دے نال۔ حضرت حذیفہ سب کو حضرت اسامہ بن زید سب کو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، صبح صبح دا وقت میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر تشریف لے کر کے آیا وہاں، آ کر کے میں دروازہ کھٹکھٹایا ہے، دروازہ کھولیا جمدا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئے نے، ادھر میرے منے تکے آجے، آپ نے سیاہ رنگ دی چادر اس طرح اپنے جسم مبارک تے لپیٹی ہے، آپ فرما دینے میں آپ دے نال اس طرح باتاں کر رہے ہوں، آپ میرے نل گفتگو فرما رہے نے، کتنا پیارا مندر ہوئے گا، آپ فرما دینے میں مسئلہ مسائل پوچھ رہے ہوں، کسے کم کاج واسطے تشریف لے کر کے آیا ہوں، آپ میرے نل بڑے احسن انداز نل گفتگو فرما رہے نے، آپ دی چادر دے نیچے اس طرح حرکت ہو رہی ہے، میرے کول نہ ریا گیا، میں کم کاج تو فارغ ہویا، میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو سوال کیتا، سونیا تو دی چادر دے نیچے کیڑی ایسی چیز ہے جڑی بار بار حرکت کر رہی ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو ارشاد فرما کر کے مینوں نہیں دسیا، بلکہ آپ نے اپنے جسم مبارک تو اس طرح کملی والی چادر نو اتار دیتا ہے۔ قصوریو جملے سن کے سبحان اللہ کے آجے تو دی سبحان اللہ نل مسجد گونج جائے، آسمان والا رب رحمان راضی ہو جائے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اس طرح میں دیکھنا آپ دے جسم مبارک نو ایک سیر تو حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے جب اندر لے آئے، دوسری سیر تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے میرے آقا دے جسم مبارک نو اپنے جپے اندر لے آئے۔ واہ میرے نبی دیو نواسیو، واہ میرے نبی دیو شہزادیو، میں تو دی عظمت اور شان تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں، توڑا کھلونا آسمان والے رب نے میرے پاک محمد دا جسم بنا دیتا ہے۔ توڑا کھلونا آسمان والے رب رحمان نے نا میرے مصطفیٰ دا جسم مبارک بنا دیتا ہے، کہو سبحان اللہ۔ اس طرح آپ بیان کر دینے، میں اکھا نل مندر تک ناواں، آپ نے اس طرح دونوں شہزادیاں نے جپے اندر لے آئے، آقا دے جسم مبارک دے نل کھیل رہنے، اور وہاں نبی دیو نواسے ہو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اس مقام تے پتہ ہی کی فرمایا، آقا فرماندے نے اے میرے صحابہ دی، آقا فرماندے نے اے میرے پیارے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ، فرمایا حسن بھی میرا بیٹا ہے،
हुसैन भी मेरा बेटा है, क्योंकि मेरी बेटी दे जो बेटे ने आका फरमाते ने मैं हसन नल भी प्यार करना वा, हुसैन नल भी प्यार करना वा। इन्हां दो नाल आसमान वाला रब भी बड़ा प्यार करदा है। अल्लाह जेड़ा इन्हां दो नाल प्यार करे तो उनदे नाल प्यार करी। कैसे मेरे नबी दे निवासे ने, और ताई ता मैं मुहब्बत नल क्या करना वा। अली दा प्यारा इते फातिमा दा चैन, वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। जिन्हों समझ आई है फिर कहो सुभान अल्लाह। सब नूं प्यार है ना, क्यों जी मुहब्बत है, हाथ उठाओ खा माशाअल्लाह। प्यार है, अकीदत है ना इन्हां शहजादियां दे नाल। अजरे साथी बाहर बैठे हो ना, रब वास्ते अंदर आ जाओ। मेरी दुआ है अल्लाह ताला तुहानूं ऐसे महीने उमरे ते लै जाए। आ जाओ माशाअल्लाह। कोई साथी बाहर ना बैठे, तुसी थोड़ी थोड़ी हिम्मत करो, अगे अगे हो जाओ, अल्लाह तुहाडा बैठना कबूल फरमाए। बाहरले साथी अंदर तशरीफ लैके आओ, तवज्जो फरमाना तरा। और मैं ताई मुहब्बत दा पैगाम दिया करना वा, और मुहब्बत दी दावत दिया करना वा। अली दा प्यारा एते लगदा हाजी साहब ने पहला जाना मक्के मदीने है। तवज्जो फरमाना तरा। अली दा प्यारा एते फातिमा दा चैन, वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। नाने दी गोदी विच खेड़दा हुसैन, नाने दी दाड़ी नाल खेड़दा हुसैन, नाने दे होंठा नाल खेड़दा हुसैन। हसन पैदा होए ज़हरा खुशियां मनाइयां ने, हुसैन पैदा होए ज़हरा खुशियां मनाइयां ने। गड़ियां ए चावां दियां रब ने वखाइयां ने, वेड़े विच वीर नूं खड़ांदी एक बहन। अली दा प्यारा एते फातिमा दा चैन। अली दा प्यारा एते फातिमा दा चैन। अली जिंदा अब्बू एते सुभान अल्लाह। अली जिंदा अब्बू एते ज़हरा जिंदी माए। हुसैन जग विच चमकदा नाम, हुसैन मेरी अखियां दी ठंड नाले चैन। मेरा नहीं कैन मेरे नबी दा फरमान। और वाह नबी दियो निवासे हो, मैं तोड़ी अजमत और शान तो कुर्बान जावा, और लख वार कुर्बान जावा। इधर दरा मेरे मने तके आज कसूरियो, कौन मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे निवासे ने, जन्नती नवाब ने, और अहले बैत दे शहजादे ने। सैयदा फातिमा तुज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा दे दिल दे टुकड़े ने। शेर खुदा हैदर कर्रार हजरत अली मुर्तदा रज़ी अल्लाह तआला अन्हु दे दिल दे टुकड़े ने। इधर मेरे मने तके आजे मस्जिद नबवी है। अल्लाह मैनू दोनों मस्जिद नबवी दियां हाज़रियां नसीब फरमा दे। जिन्हें जाना उच्ची आमीन कहो। अल्लाह सोने जड़ा उच्ची कवे ना, ओनू ऐसे महीने ही लै जा। अल्लाह दे खजाने च कमी कोई नहीं जे। अल्लाह ऐसे महीने ही लै जाए, अल्लाह उन्होंने बार बार लै जाए। दुआ कर लीए इत्थे, रब्बा रोशन कर साडे सीने नो, रब्बा रोशन कर साडे सीने नो। अल्लाह लै चल मक्के मदीने नो, रमजान दा पाक महीना होवे, पहले मक्का ते फिर मदीना होवे। पहले
مکہ تے پھر مدینہ ہووے ربا روشن کر ساڈے سینے نو اللہ لے چل مکے مدینے نو اللہ تیرا مکہ شہر نرالا اللہ تیرا مکہ شہر نرالا جتھے جمیا کملی والا آئے اللہ جی کردہ اوتھے زم زم پینے نو ربا روشن کر ساڈے سینے نو تسی بھی سارے زندہ زندہ بولو تسی بھی سارے اللہ تیرا مکہ میرا تا قائد کہہ گیا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ تے خدا دی قسمیں اپنے انداز اندر کہہ گئے تے دعائیاں دے گئے اللہ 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 تیرا مکہ شہر نرالا جتھے جمیا کملی والا آئے اللہ جی کردہ اوتھے اللہ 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 جی کردہ اوتھے جینے نو اللہ لے چل مکے مدینے نو اللہ تیرا شہر مدینہ نرالا جتھے لیٹیا کملی والا آئے اللہ جی کردہ اوتھے جینے نو اللہ لے چل مکے مدینے نو مسجد نبوی ہے آقا مسجد نبوی دے ممبر تے تشریف فرمانے سبحان اللہ خدا دی قسمیں کتنا سونا منظر ہوئے گا کتنا پیارا منظر ہوئے گا آقا مسجد نبوی دے ممبر تے تشریف فرمانے ما بین بیتی و ممباری روضۃ من ریاض الجنہ آقا جنت دے ٹکڑے اندر تشریف فرمانے صحابہ دا جمع غفیر آقا خطبہ ارشاد فرما رہے نے صحابہ تے سناٹا چھا چکے آئے اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کی دیکھے آئے مسجد نبوی دے مین گیٹ دے سامنے حضرت حسنین کریمین میرے نبی دے نواسے حضرت حسن اور حضرت سیدنا حضرت حسین رضی اللہ خدا عنہ دونوں شہدات تشریف لے کر کے آئے نے سرخ رنگ دے انہوں نے قمیض پہنے نے قمیض نے لمبے نے انہاں دے پیران تک قمیض جا رہے نے ڈگ دے آ رہے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فوراً اپنا خطبہ روک دیتا ہے آپ ممبر تو نیچے تشریف لے کر کے آئے نے آپ حضرت حسن حضرت حسین رضی اللہ خدا عنہ دے کل تشریف لے گئے نے آپ نے پہلا حضرت حسن نو سینے نہ لایا ہے حضرت حسن دا بوسا لے آئے پھر آپ نے حضرت حسین رضی اللہ خدا عنہ نو سینے نہ لایا ہے انہاں دا بوسا لے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن نو اپنے ایس کندے تے بٹھا لے آئے ادھر میرے منے تک حضرت حسین رضی اللہ خدا عنہ نو اپنے ایس کندے تے بٹھا لے آئے آقا واپسی ممبر تے تشریف لے کر کے آئے نے آپ نے واز خطبہ شروع کر دیتا ہے آپ فرماندے نے مدینے والیو اے میرے صحابہ دی جماعت حسن بھی میرا بیٹا ہے حسین بھی میرا بیٹا ہے کیونکہ میری بیٹی دے جو بیٹے نے اے جڑا میرا پتر حسن ہے اے میرا پتر سردار ہے ان دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دی آپس اندر صلح ہوئے گی اے جڑا میرا پتر حسین ہے انہوں
اینو شہید کر دیتا جائے گا اسلام دی آپ یاری دی خاطر اس میرے پتر نو اسلام دی خاطر شہید کر دیتا جائے گا وہاں نبی دیو نواسے ہو میں تو دی عظمت اور شان تو قربان جاواں اس مقام تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ انہاں نال میں پاک محمد بھی بڑا پیار کرنا وا اللہ تم ہی انہاں نال پیار کر جیڑا انہاں دو نال پیار کرے اللہ تو ان دے نال پیار کری کتنی عظمت اور شان ہے اور خدا دی قسمیں ساڈا پیار دساں کن ہے کیوں جی دساں محبت کنی ہے ساڈے بچیاں دے نام انہاں دے ناماں تے کہو سبحان اللہ اور ساڈے بچیاں دے نام انہاں دے ناماں تے نام دیکھو گھراں چ جاؤ اسی 5 بھائیاں ماشاءاللہ ساڈی ایک ہمشیر ہے اللہ نے نا 1.5-2 سال قبل میری ہمشیرہ نو 2 بیٹے عطا فرمائے تے میری والدہ محترمہ کول سن تے میری والدہ کہن لگی کہ میں انہاں دا نام آپ رکھنا ہے ایک دا نا حسن رکھیا تے ایک دا نا حسین رکھیا ہے مینوں بڑی خوشی ہوئی میں کہ واہ اللہ ساڈے والدین نو بھی انہاں شہزادے نال کنا پیار ہے کہو سبحان اللہ ساڈے بچیاں دے نام انہاں دے ناماں تے ساڈی عقیدت ساڈا پیار تا دیکھو نا اسی نام کی رکھنے ہاں حسن علی حسین علی جا محمد حسن محمد حسین جا اسی حسن رؤف حسین رؤف کیوں جی نام رکھ دے ہو کہ نہیں حسن ابو بکر حسین ابو بکر حسن عمر حسین عمر اے سسی نام رکھنے ہم بچیاں دے اے ساڈا پیار ہے اے ساڈی عقیدت ہے انہاں دے نال توجہ فرمانا ذرا ایتھے بس نہیں اے کون میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نواسے نے حضرت حذیفہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے اس طرح میں اپنے گھر دے اندر میری امی جان نے مینوں آواز دیتی ہے میں فوراً اپنی امی دی خدمت اندر تشریف لے کر کے گیا ہاں میری امی جان فرماندیاں نے اے پتر حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کنی دیر گزر گئی ہے آقا دی خدمت اندر بیٹھے ہیں آپ دے کول بیٹھے ہیں کنی دیر گزر گئی ہے آپ فرماندے نے میں اپنی امی جان نو عرضہ کرنا وا امی جان کافی دیر گزر گئی ہے میں آقا دی خدمت اندر جا کر کے نہیں بیٹھ سکے ہاں آپ فرماندے نے میری امی غصے اندر آ جاندی ہے تے میری امی بول کر کے کہندی ہے پتر حذیفہ جلدی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر تشریف لے جا آپ فرماندے نے میں فوراً میں آپ دی خدمت اندر تشریف لے جانا وا جا کر کے میں مغرب دی نماز آپ دی امامت اندر ادا کیتی ہے مغرب تو بعد میں آپ دی خدمت اندر بیٹھ گیا وا عشاء دی نماز دا ٹائم ہویا ہے عشاء بھی میں ادا کیتی ہے مغرب تو بعد یا عشاء تو بعد آسمان تو ایک فرشتہ وحی لے کر کے آیا ہے اس تو پہلا اے فرشتہ وحی لے کر کے نہیں آیا تے آ کر کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو سلام عرض کرتا ہے کہندا سونیا میں تواڈے واسطے خوشخبریاں لے کر کے آیا ہاں کی خوشخبریاں نے پہلی خوشخبری اے جڑی توڑی بیٹی ہے توڑے دل دا ٹکڑا سیدہ فاطمہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم توڑی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ قیامت والے دن جنت اندر جنتی عورتاں دی سردار ہوئے گی تے دوسری خوشخبری کی یا نبی صلی اللہ علیہ وسلم جڑے توڑے نواسے نے توڑی بیٹی دے جڑے بیٹے نے جنتی نواب اہل بیت دے شہدادے حسنین کریمین حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ قیامت والے دن جنت اندر جنتی نوجوانان دے سردار ہونگے اسی انشاءاللہ کہو انشاءاللہ پھر کہو انشاءاللہ جنہوں رب دی رحمت امید نہ پھر کہو انشاءاللہ انشاءاللہ اسی اس جنت جانا ہے
جس جنت دے سردار حضرت حسن اور حضرت امام حسین ہون گے، کہو انشاءاللہ اسی اس جنت جانا ہے، کہو انشاءاللہ۔ توجہ فرمانا، یہ کون میرے نبی دے نواسے، تو نہیں جاننے انہاں دی شان نو، نہیں جاننے انہاں دی عظمت نو، میں دسا انہاں دی شان کی ہے۔ رسول نام بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، جنہیں سینے ٹھنڈ پئی ہے پھر کہو سبحان اللہ۔ کتے سونڈ ہوندہ نا سونڈ، اللہ تعالیٰ چلو اگلی دفعہ آئیے، اللہ مسجد نو آپ دا بڑا سونڈ دے دے، آمین کہو۔ ہوں دے خزانہ چا کمی کوئی نوچی، آمین کہو۔ سونڈے بھی پیارا پر سیٹنگ نہیں ہوئی، غور فرمانا۔ رسول نام بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی سونے دی دیے اجے بھی پوچھنے حسین کیے، حسن گودے نبی چپلیا، حسن گودے نبی چپلیا، حسین راہ نبی تے چلیا، حسن گودے نبی چپلیا، حسین گودے نبی چپلیا، حسین راہ نبی تے چلیا، اے سوہنا اے سوہنا اہل بیت جیے اجے بھی پوچھنے حسین کیے، رسول نام بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی سونے دی دیے اجے بھی پوچھنے حسین کیے، او صبر بھی جس تے ہے ناد کردہ، قصوریا صبر بھی جس تے ہے ناد کردہ، نہیں کوئی صبر حسین ورگا، کربلا چ کربلا چ کربلا چ سب کچھ لٹا کے نہ کیتی سیے، صبر بھی جس دے، تسی جملے دا مول نہیں پایا، بڑے سست ہو بڑے ٹھلے ہو، صبر بھی جس دے ہے ناد کردہ، نہیں کوئی صبر حسین ورگا، کربلا چ کربلا چ سب کچھ لوٹا کے نہ کیتی سیے، کربلا چ سب کچھ لوٹا کے نہ کیتی سیے، اجے بھی پوچھنے حسین کیے، رسول نام بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ اور ساڈا یقین اور ایمان پتہ ہی کی ہے، جڑے نبی دے سن نا نواسے سیدہ فاطمہ دے بیٹے حضرت علی المرتضیٰ، بولو بولو حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے دل دے ٹکڑے گناہاں تو پاک سن، کہو سبحان اللہ۔ ایمان ہے اجے کہ نہیں؟ گناہاں تو پاک سن کہ نہیں؟ دلیل پتہ ہی کی ہے، سورۃ احزاب 22واں پارہ، قرآن پتہ ہی کی آندا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
پرواہ نبی دے او نواسے ہو میں تھوڑی عظمت اور شان تو قربان جاواں اس طرح مدینہ تو رسول چک قافلہ نکلے آئے حسنین کریمین نال نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی نال نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی نال نے صحابہ بھی نال نے سفر بڑا لمبا ہے پینڈا بڑا لمبا ہے میرے منے تکے آجے صحابہ نے اس طرح پانی دے مشکی دے لے لینے سفر کرتے جا رہے سفر کرتے ہاں پانی دے مشکی دے جڑے نے انہاں چو پانی ختم ہو گیا ہے حضرت حسن اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہما بڑی شدت دی پیاس لگ گئی ہے انہاں نے رونا شروع کر دیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے نہیں میری پیاری فاطمہ اے میرے دل دا ٹکڑا فاطمہ اے میری پیاری فاطمہ بطول رضی اللہ تعالی عنہا اے میرے نواسے میرے شہزادے کیوں رو رہے ہیں ابو جی پانی ختم ہو گیا ہے پانی دی وجہ تو رو رہے ہیں آقا فرماتے نے قافلے والیو کسے کول پانی ہے تے میرے نواسیاں نو پانی پلا دیتا جائے ہر صحابی بول کر کے کہندا ہے سونیا اے جڑے مشکی دے اندر پانی سی پانی ختم ہو گیا ہے آپ فرماندے تے پیاری فاطمہ انہوں نے میرے قریب لے کر کے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن نو پہلا سینے نہ لایا ہے اپنی زبان مبارک نکالی ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن دے منہ اندر پا دیتی ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان چوسی جا رہے ہیں چوسن دی وجہ تو اللہ نے حضرت حسن دی پیاس ختم کر دیتی ہے پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو اٹھایا سینے نہ لایا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے منہ اندر اپنی زبان داخل کر دیتی ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان چوسی جا رہے ہیں چوسن دی وجہ تو اللہ نے حضرت امام حسین دی پیاس ختم کر دیتی ہے وقت بڑا مختصر ہے صرف میں ایتھے اشارہ کرنا چاہنا ہاں نہیں جان دے کربلا والے حسین کون ہیں نہیں جان دے کربلا والے شاہ حسین ہیں صابر حسین ہیں واہ حسین رضی اللہ تعالیٰ عنہ میں توڑی عظمت اور شان تو قربان جاواں کون حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر تشریف لے کر کے کہنے آپ دا پانی بند کر دیتا جاندہ ہے کہنے لگے کوفی حسین یزید دی بیعت کر لو اسی توڑے کلو بیعت لینا چاہنے ہیں آپ فرما دیں میرے سامنے آؤ میریاں چند باتاں تو سنو نا انہاں نے کوئی بھی میرے امام حسین دی گل نہیں سنی انہاں نے خیمے اندر بند کر دیتا جاندہ ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا 6 مہینیاں دا علی اصغر ہے انہوں بڑی پیاس لگی ہے علی اصغر پانی مانگدا ہے اے ظالم اس طرح تیر چلاؤں دے نے حضرت علی اصغر دے حلق دے جا کر کے تیر لگدا ہے حضرت علی اصغر شہادت دا مرتبہ پا جاندے نے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین واہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میں تو ڈی عظمت اور شان تو قربان جاواں آپ 10 محرم تے خیمے چو باہر نکلن لگے نے خواتین آپ نے باز فرمائی ہے جن دے اندر آپ دی بیوی بھی ہے تے آپ دی بیٹی بھی ہے تو سی جان دیو بیٹیاں نو ماپیاں نال بڑا پیار ہوتا ہے تے ماپیاں نو تھیاں نال بڑا پیار ہویا کرتا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
میں کربلا دے میدان تے جا رہا ہوں اپنے نانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین تو قربان ہون واسطے، میں شہید ہو جاواں، شہادت دا مرتبہ پا جاواں، میں نہ کرے آجے پٹیا جے تے کٹیا جے نا، بلکہ صبر کرے آجے، صبر والا دامن اپنے ہتھوں نہ جان دے آجے۔ آپ کربلا دے میدان اندر آئے نے، ظالمہ نے حملہ کر دیتا ہے، اے ظالمہ تو نو ترس کے ہونا آیا، میرے پیارے حسین رضی اللہ تعالیٰ عنہ دی نکی جی بیٹی ہے، جو اس بیٹی دی اکھان دے سامنے کیسا منظر ہے، اس بیٹی دی اکھان دے سامنے باپ تے ظلم کیتا جا رہا ہے، باپ نو شہید کیتا جا رہا ہے، بیٹی رول دی ہوئے گی تے ابو نو آوازاں دین دی ہوئے گی۔ 10 محرم تے کربلا دا میدان ہے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت دا مرتبہ پا جاندے نے، نہیں جان دے کربلا والے حسین کون ہے، نہیں جان دے کربلا والے جس امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا 3 دن اسی پانی بند کیتا ہے، انہوں پیاس لگ جائے اس وقت تک میرے پاک محمد سکون نل نہیں بیٹھ دے جس وقت تک حضرت امام حسین پانی نہیں پی لیندے، اس وقت تک آقا چین نل نہیں بیٹھیا کرتے، کتنا پیار ہوئے گا۔ ایک دفعہ دا ذکر ہے، آقا مسجد نبی چو گال بر باہر نکلے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے دیکھے آقا نے نال لیا، آقا آئے اپنی بیٹی دے گھر اندر تو دیکھے حضرت حسن رو رہے ہیں گھر دے اندر، فرمایا بیٹی کیوں رو رہے ہیں؟ ابو جی گھر چ پانی کوئی نہیں، آپ نے فرمایا بلاؤ میرے کول، میرے قریب لے آؤ، فاطمہ تو نہیں جاننی ہے انہاں دا رونا میں پاک محمد نو بھی اچھا نہیں لگتا، انہاں دا رونا میں پاک محمد نو بھی چنگا نہیں لگتا۔ آپ نے سینے نہ لایا، اوہ سبحان اللہ، کیسے نبی دے نواسے نے جڑے ایک واری نہیں 2 واری نہیں بار بار نبی پاک دے سینے نہ لگے نے، کہو سبحان اللہ، بار بار میرے پاک محمد دے سینے نہ لگے نے، جنہ دا کھلونا ہی اللہ نے میرے پاک محمد دا جسم بنا دیتا ہے، کہو سبحان اللہ۔ آپ نے حضرت حسن نو سینے نہ لایا، زبان نکالی نا، زبان اپنی سبحان اللہ حضرت حسن دے منہ چ پا دیتی، چوسن دی وجہ تو اللہ نے پیاس ہی ختم فرما دیتی۔ کتنی شان یار، جنہوں ایتھے پیاس لگے نا، اسی آنے یار ایک منٹ زمزم میں لے کے آیا، عمرے تے گیا سا حج تے گیا، تو زمزم پی، نیسلے دا پانی پی، فلاں پانی فلاں پانی۔ واہ نبی دیو نواسے ہو، واہ نبی دیو شہدادے ہو، تھوڑی عظمت شان تو قربان جاواں، تو نو پیاس لگ دی سی، میرا پاک محمد اپنی زبان تو دے منہ چ داخل کر دیندہ سی۔ کتنی شان ہوئے گی، کتنی عظمت ہوئے گی، خود دیکھو۔ توجہ فرمانا اتھے بس نہیں، 3 حدیثہ سنو تے گل مقامہ، وقت بڑا مختصر ہے۔ نبی پاک نے کنہ نو اہل بیت کیا ہے تے آسمان والے رب نے اہل بیت کنہ نو کیا ہے، توجہ فرمانا۔ ماں جی ام سلمہ سب کو رضی اللہ تعالی، بولو بولو، ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، صبح دا وقت ہے تے آقا نے نا سیاہ رنگ دی چادر اپنے جسم تے لپیٹی، کہو سبحان اللہ، صبح صبح دا ٹائم اور وقت ہے۔ حضرت حسن، یار اینا تک کہہ لو، حضرت حسن تو انہوں کوئی پھڑ کے کھڑتا نہیں، ذمہ دار میں ہاں، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، آقا نے چادر دے نیچے بٹھا لیا، حضرت امام حسین تشریف لے کر کے آئے رضی اللہ تعالیٰ عنہ، آقا نے چادر دے نیچے بٹھا لیا، شیر خدا حیدر کرار حضرت علی المرتضی جڑا انہاں نو مندا ہے او بولے، جڑا نہیں مندا بشک نہ بولے، رضی اللہ تعالی، گرج کے بولو رضی اللہ تعالی۔ بھائی امیر حمزہ صاحب کہہ رہا سی شان علی، سبحان اللہ، شان علی سناواں کی ہے، کڈا سونا لگدا کڈا پیارا لگدا جے نام علی دا، جن سینے ٹھنڈ پئی نے شان علی سن کے پھر کہو سبحان اللہ۔
حاجی اصغر صاحب، حبیب صاحب، رمضان صاحب، خبیب صاحب، کون شیر خدا حیدر قرار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، سکیاں روٹیاں کھان والے، خیبر دے قلعے گران والے، اور تائیں میں محبت نل کیا کرنا وا، کڈا سونا لگدا، کڈا پیارا لگدا، کڈا چنگا لگدا جے نام علی دا، پنگی کی جانے شرابی کی جانے چرسی کی جانے مقام علی دا، پس وہابی ہی جانے مقام علی دا، اللہ کا شیر ہے وہ ولیوں کا ولی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے، اللہ کا شیر ہے وہ ولیوں کا ولی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے، اللہ کا شیر ہے وہ ولیوں کا ولی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے، دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ، دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ، بن ٹھن کے یہ برات مدینے سے چلی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے، خیبر کا قلعہ جس نے گرایا، خیبر کا قلعہ جس نے گرایا، حسن حسین کا بابا کہلایا، خیبر کا قلعہ جس نے گرایا، حسن حسین کا بابا کہلایا، خیبر کا قلعہ جس نے گرایا، اسد اللہ بھی لقب اس نے ہے پایا، کڈا چنگا لگدا کڈا پیارا لگدا کڈا سونا لگدا جے نام علی دا، گل مک چلیے میرے منے تکو، میں 3 حدیثاں سنانیاں نے، اے حدیث سنا رہے ہیں، اس تو بعد 2 حدیثاں سنو تے گل مکائیے، واہ نبی دیو نواسیو، میں تو ڈی عظمت تو قربان جاواں، دونوں تشریف لے کے آئے حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما، آقا نے چادر تے نیچے بٹھا لے آئے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کر کے آئے، آقا نے اپنی چادر تے نیچے بٹھا لے آئے، سیدہ فاطمہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئیاں، آقا نے چادر تے نیچے بٹھا لے آئے، آقا دعا کر دینے، میرے من تکو گل پھر سمجھ آئے گی، آقا دعا کر دینے اللہ انہوں بھی میرے اہل بیت اندر شامل فرما دے، تے ماں جی ام سلمہ قریب بیٹھیاں نے ارداں کر دیاں نے، سونیاں کیا میرے واسطے بھی دعا کر رہے ہو؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مسکرا پہ آپ فرما دینے نہیں میری پیاری ام سلمہ، انہوں میں پاک محمد اہل بیت کہہ رہے ہاں، تیری عظمت شان دے کیا کہنے، تینوں میں نہیں بلکہ آسمان والے رب نے ڈائریکٹ اہل بیت کہہ دیتا ہے، گل نہیں سمجھے ہو، انہوں میں پاک محمد صلی اللہ علیہ وسلم اہل بیت کہہ رہے ہیں، تیری عظمت شان دے کیا کہنے، تینوں میں نہیں بلکہ آسمان والے رب نے ڈائریکٹ اہل بیت کہہ دیتا ہے، کتنی شان ہے انہاں شہزادیاں دی جنہاں نے میرا پاک محمد خود اہل بیت کہو سبحان اللہ، اور دساں صحابہ دا کنا پیار سی انہاں نال، حسنین کریمین دے نال، صحابہ دی کنی محبت سی، او وقت بھی آیا حضرت ابو بکر صدیق، تسی بول دے نہیں ہو، حضرت ابو بکر صدیق نہیں بولو کہ تے مٹو شٹو پھر بیان شروع کرانگا، حضرت ابو بکر صدیق جڑا نبی دے یار صدیق نو مندہ سجا ہاتھ اٹھا کے میں نو دسے حضرت ابو بکر صدیق، جنہاں دے ہاتھ تھلے نے میں نے شاک کے حضرت ابو بکر صدیق، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، واہ صدیق تیری عظمت تو قربان جاواں، حدیث سنو گے نا جڑیاں 2 سناون لگا، واللہ سینے ٹھنڈ پہ جائے گی، تھکاوٹاں رب دور کر چھڑے گا، 2 حدیثاں سنو، آپ وقت دے امام بنے، محدث بنے، خلیفۃ المسلمین بنے، امیر المومنین بنے، ہن مسجد نبوی دے امام بھی نے تے مسجد نبوی دے خطیب بھی نے، کہو سبحان اللہ،
ਅਸਰ ਦੀ ਜਮਾਤ ਕਰਵਾਈ ਮਸਜਿਦ ਦੇ ਨਬੀ 'ਚ। ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨਾ ਮੇਨ ਗੇਟ ਮਸਜਿਦ ਦੇ ਨਬੀ ਦਾ, ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਉੱਥੇ ਲੈ ਜਾਏ ਤੇ ਬਾਰ-ਬਾਰ ਲੈ ਜਾਏ। ਇੱਕ ਵਾਰ ਨਹੀਂ, ਦੋ ਵਾਰ ਨਹੀਂ, ਬਾਰ-ਬਾਰ ਲੈ ਜਾਏ ਤੇ ਰੱਬ ਲੈ ਜਾਏ, ਉੱਥੇ ਰੱਖ ਲਏ। ਤੁਹਾਨੂੰ ਸਾਨੂੰ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਵਾਪਸ ਆ ਕੇ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਉੱਥੇ ਰੱਖੇ, ਆਮੀਨ ਕਹੋ। ਉਹ ਕਿਸਮਤ ਵਾਲੇ ਮੁਕੱਦਰਾਂ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਉੱਥੇ ਰਹਿ ਪਏ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद नबी चो बाहर निकले ना, मेन गेट नाल सन हजरत अली उल मुर्तज़ा। ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦੇ ਇਖਤਲਾਫ ਸੀ, ਜਵਾਬ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਹੀ ਬੜਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਸਨ ਇਹਨਾਂ ਦੇ ਇਖਤਲਾਫ ਸੀ ਸਹਾਬਾ ਦਾ ਆਪਸ ਚ, ਉਹ ਜੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਤਾਂ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਮੰਨਿਆ ਨਹੀਂ ਸੀ, ਤੇ ਇੱਥੇ ਮੰਨਿਆ ਕਿ ਨਹੀਂ? ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੰਨਿਆ ਕਿ ਨਹੀਂ? ਮਸਜਿਦ ਨਬੀ ਦਾ ਮੇਨ ਗੇਟ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨਾ, ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੂ ਨੇ, ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਚਲਦਿਆਂ ਗਲੀ 'ਚ ਦਾਖਲ ਹੋਏ। ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਖੇਲ ਰਹੇ ਨੇ। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, हजरत अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु रुक गए। आपने बच्चियां नूं देखिया, बच्चे खेल रहे ने। इन्हां बच्चियां दे अंदर हजरत हसन रज़ी अल्लाह तआला अन्हु भी ने। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने हजरत हसन नूं बुलाया, सीने न लाया, बोसा ले आए, ते आपने तरीखी अल्फाज इरशाद फरमाए, अगर इन्हां जुमलियां नूं सुनने ते पानी न लिख दिता जाए कदे हक अदा नहीं हो सकता। आप फरमाते ने, पुत्र हसन तेरा चेहरा तेरे बाबा अली नल नहीं मिलता। पुत्र हसन तेरा चेहरा तेरे बाबा अली दे नल नहीं मिलता, तेरा चेहरा तेरे नाना मुहम्मद नल बड़ा मिलता है। तेनू देखीदा है ते तेरे नाना मुहम्मद दी याद ताज़ा हो जाती है। तेरा चेहरा तेरे नाना मुहम्मद नाल बड़ा मिलता है। हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु ए अल्फाज सुन के ते आप मुस्कुरा पैने। पता चलिया सहाबा दा आपस च बड़ा प्यार है, सहाबा दियां आपस अंदर बड़ियां मुहब्बतां ने। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने हसनैन करीम नाल बड़ा प्यार कीता है। ओ वक्त भी आया हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु गल मुक चलिए, खिंच के कहो हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु। ए जड़ा मैं नाम लैन लगा उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु दा, हजरत उमर दा नाम सुन के शैतान गली भी छड़ जांदा है, रास्ता भी छड़ जांदा है। तुसी पता नहीं क्यों ढिले हो। हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु इस तरह आप वक्त हुक्मरान बन गए ने, खलीफतुल मुस्लिमीन बन गए ने। मदीनतुर रसूल दे अंदर आपने बच्चे अंदर कपड़े तकसीम कीते ने, जुब्बे तकसीम कीते ने, लिबास तकसीम कीते ने। आपने इन कपड़े अंदर कपड़े देखे हजरत हसन और हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी शान शयान। आपने इन कपड़ियां च कपड़े पसंद ना आए, आपने फौरन अपने गुलाम नू बुलाया। आप फरमाते ने, ऐ मेरे गुलाम यमन दी मंडी अंदर चला जा, क्योंकि यमन अंदर कपड़ा तैयार होया करता सी। आप फरमाते ने, यमन दी मंडी अंदर पहुंच जा, यमन दी मंडी च दाखिल होएगा, उथों बेहतरीन दो जुब्बे, दो लिबास, दो कपड़े लै करके आ। मैं नबी दे निवासियों नू अपने हत्थां दे नाल कपड़े देना चाहना वा। इन्हां दा गुलाम यमन दी मंडी अंदर आया, दो बेहतरीन जुब्बे खरीद करके लै गया है। आप दी खिदमत अंदर जा करके पेश कर दीते ने। आपने हजरत हसन और हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा नू बुलाया। आप फरमाते ने, नबी दी निवासियो लै जाओ, ए जुब्बे ए कपड़े लै जाओ, इन्हां नू इस्तेमाल करो। तुसी कपड़े पावोगे, तुसी उमर बिन खत्ताब दे सीने ठंड पै जाएगी। इस्तेमाल तुसी करोगे, खुश उमर बिन खत्ताब हो जाएगा। कैसा प्यार खुदा दी कसमें सहाबा दा हसनैन करीमैन दे नाल। फिर असी क्यों ना मनी उन्हां नूं? कहो सुभान अल्लाह।
ਅਸੀਂ ਕਿਉਂ ਨਾ ਪਿਆਰ ਕਰੀਏ, ਅਸੀਂ ਕਿਉਂ ਨਾ। ਔਰ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਅਸੀਂ ਸਿਰਫ ਮੁਹੱਰਮ ਦਾ ਮਹੀਨਾ ਹੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੰਨਦੇ, ਅਸੀਂ 12 ਮਹੀਨੇ ਮੰਨਦੇ ਹਾਂ। ਕਹੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। 12 ਮਹੀਨੇ ਨਹੀਂ, ਅਸੀਂ 12 ਮਹੀਨਿਆਂ 'ਚ ਜਿੰਨੇ ਘੰਟੇ ਬਣਦੇ ਨੇ ਸਾਰਿਆਂ ਘੰਟਿਆਂ 'ਚ ਮੰਨਦੇ ਆ। ਘੰਟਿਆਂ 'ਚ ਜਿੰਨੇ ਮਿੰਟ ਨੇ ਉਹਨਾਂ ਮਿੰਟਾਂ 'ਚ ਮੰਨਦੇ ਆ। ਮਿੰਟਾਂ 'ਚ ਜਿੰਨੇ ਸਕਿੰਟ ਆਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਸਕਿੰਟ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਕਰਨੇ ਆ। ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਹ ਸਾਡੀ ਅਕੀਦਤ ਹੈ, ਸਾਡਾ ਪਿਆਰ ਹੈ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਦੇ ਨਾਲ। ਮੈਂ ਆਨਾ ਜਿਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ, ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ, ਉਲਫਤ ਨਹੀਂ, ਉਹ ਬੰਦਾ ਮੋਮਨ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਇੱਕ ਨੂੰ ਮੰਨੇ ਇੱਕ ਨੂੰ ਨਾ ਮੰਨੇ ਉਹ ਵੀ ਮੋਮਨ ਨਹੀਂ ਜੇ। ਅਸੀਂ ਸਿਰਫ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹੀ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਅਸੀਂ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ। ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅਸੀਂ ਮੰਨਨੇ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਨਬੂਵਤ ਵਾਲੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਅਲਫਾਜ਼ ਨਿਕਲੇ ਨੇ। ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਨਾ ਵਾਅਦਾ ਕਰਨੇ ਆ ਤੇ ਨਾ ਬੋਲੋ ਬੋਲੋ, ਆ ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ। ਨਾ ਵਾਅਦਾ ਕਰਨੇ ਆ ਤੇ ਨਾ ਘਾਟਾ ਕਰਨੇ। ਅਸੀਂ ਉਵੇਂ ਮੰਨਨੇ ਆ ਜਿਵੇਂ ਮੁਸਤਫਾ ਨੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਇਹ ਸਾਡਾ ਪਿਆਰ ਇਹਨਾਂ ਨਾਲ। ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਹੈ ਨਾ, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैती व युतहिरकुम तत्हीरा व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हमारा वास्ते दुआ फरमाओ। जितने फौजदार ने तेरे नाल लोकां दियां ऐ जो वफावां ने, पिछे तेरे अब्बू दियां लम्मियां दुआवां ने। भाई हबीब साहब, भाई इरफान साहब, इन्हां दे वालिद साहब मौलाना अयूब साहब मोचीपुरे वाले बीमार ने, अल्लाह ताला सेहत अता फरमाए। उची आमीन कहो। और प्यारे भाई शार इस्लाम, उन्हां दे वालिद साहब फौत हो गए, अल्लाह जन्नतुल फिरदौस दे। प्यारे भाई रहमतुल्लाह शाकर साहब, इन्हां दी वालिदे मोहतरमा, मैं कदे कदे जलसे जाना ना, वापस लेट हो जाना, इन्हां ने घर लै जाना। वल्ला इन्हां दी वालदा ने बड़ा ख्याल करना, बेहतरीन बिस्तर देना, खाना खिलाना। ए भाई रहमतुल्लाह जेहड़े कैमरे वाले ने, इन्हां दी वालदा फौत हो गई, अल्लाह जन्नतुल फिरदौस दे, अल्लाह जन्नत दे बागां च बाग बनाए, उन्हां दे नेकियां हसनात अल्लाह कबूल फरमाए। इन्हां नूं उन्हां वास्ते बेहतरीन सदका जारिया बनाए। आमीन कहो तरा। तेरे नाल लोकां दियां ऐ जो वफावां ने, पिछे तेरे अब्बू दियां लम्मियां दुआवां ने। गड्डियां च बैना ए ते एसियां च सोना ए, गड्डियां च बैना ए ते एसियां च सोना ए, चंगा खाना पीना ए ते चंगाई हंडाना ए, तेरे उत्ते रब दियां खास जो अतावां ने, पिछे तेरे अब्बू दियां लम्मियां दुआवां ने। वीरे तेरे तेरे कोलों हर वेले डर दे। आने ना मैं घर च वड्डा वां, निक्के भरा मैनू वेख के नीवीं पा लैंदे ने, निक्के भरा मेरे तो बड़ा डरदे ने, जिथे मैं गल करां उत्थे बोलदे नहीं, मेरे फैसले नूं मन लैंदे ने। मैं कहना कमलिया कमाल तेरा नहीं दा, कमाल तेरे अब्बू दियां दुआवां दा है। वीरे तेरे तेरे कोलों हर वेले डर दे, ठाठ तेरी वेख के ठंडे होके बर दे। दूर दूर तेरे कोलों रहिंदियां जो बलावां ने, पिछे तेरे अब्बू दियां लम्मियां दुआवां ने।